الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فقد لبثت فیکم امرا من قبلہ افلا تعقلون صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ عزیزان محترم گرامی قدر احباب، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی والدہ حضرت حلیمہ سعدیہ اور حضرت حارث عبد رضائی والد، قرآن کریم نے اسٹیٹس بیان کیتا ہے امہاتکم اللاتی ارضانکم، کہ جو عورت تانوں دودھ پلائے وہ تہاڈی ماں ہے۔ تو رسول اللہ سرکار خود فرماندے انا ابن الاواتک من بنی سلیم، بنی سلیم کی عاتقہ نام کی خواتین نے رسول اللہ کو دودھ پلایا۔ تو جنہ جنہ عورتاں نے رسول اللہ نو دودھ پلایا، علامہ بدرالدین عینی رحمت اللہ علیہ فرماندے نے کہ اللہ نے انہاں ساریاں عورتاں نو ایمان دی دولت نال مشرف فرمایا ہے کہ نسبت مصطفیٰ ہے۔ عزیزان محترم، مگر حضور دی رضائی ماواں چوں سب تو زیادہ جنہاں نو شہرت ملی اور جنہاں دا رتبہ اور مقام بیان کیتا گیا ہے وہ حضرت حلیمہ نے، اور اس کی وجہ یہ ہے کہ انہوں نے زمانہ نبوت پایا اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کو بعد وچ بھی حاضری دیندے رہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں دی خدمت فرماندے سن، بلکہ ایک واقعہ محدثین نے حدیث پاک نقل فرمائی ہے کہ حضرت حلیمہ حضور کو تشریف لائیاں تو رسول اللہ سرکار انہاں دے استقبال واسطے کھڑے ہوئے اور انہاں دیکھ کے تے پکاریا امی امی، میری امی میری امی، اور رسول اللہ نے انہاں دے واسطے اپنی ردائے پاک اتاری، یعنی چادر مبارک اتاری اور اس چادر نے انہاں دے واسطے بچھایا۔ بھائی صاحب دیکھیے، کسی بھی انسان واسطے آپ ماشاءاللہ بڑے قابل علم لوگ ہو، صاحب عقل ہو، قابل غور بات ہے، بستر بچھائے جاندے نے، قالین بچھائے جاندے نے، لیکن کبھی تسی سنیا ہے کہ کسی واسطے چادر بچھائی گئی ہو؟ تو اگر یہ پرانے معاشرے دے اندر اور ہن بھی یہی رول ہے کہ اگر انسان کسی واسطے اپنی چادر بچھا دے وے تو چادر عزت ہوندی ہے، دا مطلب ہے اس بندے دی عزت دی حد کر دیتا کہ اس دی عزت اور تکریم دی حد ہو گئی ہے۔
اسی ویکھو نا حکمران آؤندے نے ساڈے کول تے اسی ریڈ کارپٹ استقبال کرنے انہاں دا کہ ساڈے کول فلاں ملک دے حاکم آئے نے فلاں وزیر اعظم آئے تو ریڈ کارپٹ استقبال کرو کہ ساڈے زمانے وچ ریڈ کارپٹ استقبال کرنا ویلکم کرنا یہ سب تو وی وی آئی پی ہے ہائی پروٹوکول ہے اس زمانے وچ اگر کسی دا سب تو اچھا استقبال کرنا ہویا انہاں واسطے چادر بچھائی جاتی سی اپنی چادر تو آپ سوچو جڑی حضور چادر اوڑھن تے اللہ فرمائے یا ایھا المزمل حضور چادر اوڑھن تے اللہ فرمائے یا ایھا المدثر میرے نبی نے کیا وہ چادر کسے کافرہ عورت دے قدمہ اچ بچھائی ہوئی جنہ دے قدمہ اچ رسول اللہ نے اپنی چادر بچھائی پھر سن ام المومنین سیدہ عائشہ صدیقہ عرض کرتی ہیں یا رسول اللہ میں باہر گئی سا تو بڑی بارش ہو رہی سی تو حضور فرماندے نے عائشہ تو کوئی میرا کپڑا تے نہیں سی اوڑیا ہاں یا سرکار آج میں آپ دی چادر اوڑ کے باہر نکلی سا فرمایا عائشہ بارش نہیں ہو رہی اے رحمت دی بارش ہے جڑی میری چادر لین دی وجہ تو اللہ تیری نظر تو حجابات اٹھا دیتے نے اے چادر ہے اور اگر آپ نے اس کو سمجھنا چاہو کہ چادر مصطفیٰ دا کی مقام ہے تو اے چادر ہے جدے اندر حسن حسین فاطمہ و علی آئے نے اور انہوں نے چادر دے تھلے لے کے حضور نے فرمایا اللہم ہاؤلاء اہل بیت یا اللہ میرے اہل بیت نے تو اے حضور دی چادر دا رتبہ ہے تو جتے قدمہ حضور بچھائیے اصل مسئلہ ہے نہیں با حلیمہ کون ہے اصل مسئلہ ہے حلیمہ نال حضور دا رشتہ کی آپ اس اینگل کو اس گلتے سوچنا ہے کہ اگر دودھ پلان والی دائی دا اے سٹیٹس اور مقام ہے تو جس سینے نہ لا کے دودھ پلایا ہے تو جمع ہے اس ماں دا کنا ادب تے احترام شریعت ہے اصل مسئلہ ہے سارے انسان جڑے بیٹھے ہو میرے سمیت ساڈے سارے دیاں ماواں نے ماں تو بغیر تے یا حضرت آدم پیدا ہوئے نے یا اما حوا باقی انسانہ دیاں ماواں ہوندیاں حضرت عیسیٰ بغیر باپ تو پیدا ہوندے نے باقی انسان دے باپ بھی ہوندا ہے تو ماں بھی ہوندی بھائی صاحب شریعت نے قانون دسیا ہے دین ساڈا ساڈی رہنمائی کرتا ہے کہ جدو اپنے والد نال گفتگو کرو نا یا والدہ نال تو الفاظ دا انتخاب اچھا کرو تو اڈی لغت پنجابی اردو جیڑی تسی بول دے پے ہو اپنے والد نال اس لغت ہر او لفظ جیڑا بے تکلفی اور بے ادبی دے زمرے چاہتا ہوئے وہ اپنے والد نال نہ بولیا جائے مثلا اسی اپنے کسی دوست کو کہہ سکنے ہیں بھٹی اُرا آئیں ابو نو انج نہیں کہہ سکتے حالانکہ بے تکلفی اور پیار ہے وہ کہہ کہ کسی دوست نو بھائی نو پکار لینا یہ بے ادبی نہیں بے تکلفی ہے لیکن والد نال انج نہیں بول سکتے تسی شریعت منع کر دیئے وہ لفظ بولن تو جیڑا تسی بے ادبی دے تھوڑے جے بھی زمرے چاہتا ہوئے شریعت اچھ ممنوع ہے اپنے والد نال او لفظ بولنا جیڑا لفظ بے تکلفی اور بے ادبی دے زمرے چاہتا والد واسطے اس لفظ دا انتخاب کرو جیڑا لفظ ادب دے دائرے چاہتا ہوئے سن لینا یہ جو میں کہہ رہا ہوں یہ میرا خیال ہے پتہ کوئی تو اڈا خیال ہے نا یہ میرا خیال نہیں اللہ قرآن فرمانے وَلَا تَقُلْ لَهُمَا اُفٍ اپنے والد واسطے اور والدہ واسطے اف اف کوئی جڑا ہے اے بے ادبی نہیں صرف اکتاہٹ ہے انہاں دے حکم دے بدلے اکتاہٹ دا اظہار کرنا منع ہے نہ کرو لفظ وہ بولو جڑا ادب دے دائرے وچ آندا ہوے دوجا لفظ بولن دی بھی اجازت بول دے پئے ہو بھائی صاحب سن دے پئے ہو اچھا
دوسرا جدو بولو نا تے لہجہ انداز گفتگو الفاظ گفتگو اور انداز گفتگو تہاڈا لہجہ بھی قرآن کہہ رہا ہے سخت نہیں ہونا چاہیے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا جدو اپنی ماں تے اپنے باپ نال گل کریں تو بھاویں تیرے اندر غصے دے طوفان ہون تیرے لہجے چ سختی ظاہر نہیں ہونی چاہیے ورنہ رب ناراض ہو جائے بھائی میری گل دی سمجھ آ گئی ایک سارے پتر میری گل نوٹ کر لو اور سارے ابے نوٹ کر لو اور یہ اپنے پتران تقریر سنایا جی تہاڈی مہربانی جے تہاڈے بیٹے میری تقریر نہیں سن سکے تے اے گفتگو انہاں تک پہنچاؤ میں عالم نہیں میں کوئی بڑا بندہ نہیں پر جنہاں دیاں گلاں نے وہ وڈے نے اللہ فرما دیں وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا الفاظ بھی پیارے تے لہجہ بھی پیارا دونوں چیزاں سخت کرن دی اجازت تیسرا ادب جدو اپنے والد کو بیٹھے ہوگو تے انہاں دیاں نظراں وچ نظراں نہ ملاؤ سخت نظر نال بھی نہ ویکھو مشکات اٹھاؤ میرے نبی نے فرمایا جڑا محبت دی نظر نال ماں دا باپ دا چہرہ تکے حدیث وچ ماں دے لفظ ہے لیکن ماں تو بھی اتلا درجہ پیدا ہے لہذا وہ اس درجے تو بھی اتے ہے اگر کوئی ماں دا چہرہ ویکھے محبت دی نظر نال تو اللہ انہوں حج دا ثواب عطا فرما دے تو باپ دا درجہ ماں تو بھی اونچا ہے تو یہ ماں دا اتنا ثواب ہے تو ابے دا کتنا ثواب ہوتا ہے بھائی صاحب جدو ترے چیزاں میں بیان کر چکا نمبر 1 الفاظ اچھے کرو الفاظ دا انتخاب اچھا کرو نمبر 2 لہجے دا انتخاب اچھا کرو لہجہ نرم ہونا چاہیے سخت لہجے نال ماں باپ نال گل کرنا شریعت وچ منع ہے نمبر 3 ڈاڈی اکھ نال نہ ویکھو اسی جدے نال غصے ہوئی او دے نال غصے دی نظر نال وینے غصے دی نظر نال بھی نہیں ویکھنا متھے تے وٹ نہیں پانا ابے اگے متھے اگے وٹ پانا شریعت وچ منع ہے 3 چیزاں ہو گیا نمبر 4 جدوں والد گل پیا کردا ہو تو بیٹے واسطے جائز نہیں کہ او دی گل نو درمیان وچ کٹے شریعت منع کر دی جتنی دیر تک باپ گفتگو مکمل نہ کرے اپنی گل مکا کے اجازت نہ دے انہاں چر بیٹے دا بولنا شریعت نو پسند نہیں ساڑے بندیاں دی عادت ہوندی ہے گل کرن لگیاں آپے گل کٹ کے تے آندے نے کٹنی نہیں چاہیے پر میں کٹنی آ گئی بھائی جی تینوں پتہ بھی ہے ظالماں تے مڑ تھوڑا کٹتے نا آپ یہ فرما رہے ہوں گل کر دیا میں گل کٹنی نہیں چاہیے پر میں نے کٹنی آ گئی ہے تینوں ایڈی ڈاڈی کیوں آ گئی تو تھوڑا صبر کر کھا بندے دا پتر بن تینوں پتہ نہیں ہے کہ ابا ہے گل دی سمجھ آئیے ابا بولدا پیا ہوئے تے پتر نو گل کٹن دی شریعت اجازت نہیں دیندی وہ گل مکمل کرے تے پھر آکھے بول تے تاں بول ہائے ہائے میں اپنے دین تو قربان ہو جاؤں میرے نبی دا دین کتنا سونا ہے اور کتنے کرما والا ہے جڑا اپنے سبق پڑھاندا ہے اپنے ماں باپ دے ادب دا 5واں ادب ماں باپ دا سنو اور یاد کر لو جدو چلو یعنی تسی چل رہے ہو والد دے نال کٹھے تو والد تو اگے نہ چلو والد تو اگے وہ دے پیچھے رہو والد تو اگے چلنا بے ادبی ہے اور بات 6واں ادب اگر تہاڈا والد اور والدہ تسی دیکھو گھر آ رہے ہیں گھر جا رہے ہیں انہاں کوئی چیز اٹھائی ہے انہاں نہ اٹھان دیو انج اٹھاؤ انہاں دیاں چیزاں جی میں نوکر اپنے آقا دی اٹھا کے ٹھوکتا ہے انہاں دا بیگ ہے انہاں دا باکس ہے انہاں دے جوڑے نے بندے بیٹھے ہوندے اماں میری منجی نہیں بھلے تو اماں تے ابے نوں منجی ڈا دے اماں دا حق نہیں بندا او تیری چار پائی بچھائے جو بچھائے تو دی محبت
تیری عدم موجودگی بچھا دے تو دی پیار ہے. والد گھر داخل ہوئے تو سب تو پہلے پتر نو اٹھ کے او دا استقبال کرنا چاہیے. او دا سامان جو دے ہاتھے جو پھاڑ کے تو او دے نال او دے پیچھے ٹرنا چاہیے, اگے نہیں. بولیا وہ سمجھ آئی ہے کہ کوئی نہیں آئی؟ آج کل بندے ابے نوکر رکھے ہوں نے, کوئی سمجھ آئیے کہ نہیں؟ ابے نوکر رکھے انہیں کار منڈا پڑھے اس کام کدی نہیں کیتا تے ابا چونکہ انپاڑے لیا وہ گھر دے کام کرتا ہے. بھائی توجہ ہے. اگلا شریعت دا قانون کی ہے. شریعت حکم دے رہی ہے جدو اپنے والد نو ملو کہ آداب نے اپنے والد دا ہاتھ پھڑ کے ان بوسا دیا کرو. ٹھیک ہے. اینا چوں محبت تواڈے دل وچ بڑی ہو سی, لیکن ایک کام بھی بندے کرتے. تسی اے جڑے فوجی وچ بیٹھے نا اج دے بھی کوئی سب انہاں تو پوچھ لیا کدی یہ اپنے افسر دے اگے ٹرے فوج آ فوجی صاحب بیٹھے پوچھو فوجی صاحب کدی کسی اپنے افسر دے اگے ٹردے ہو؟ یہ ابے اگے کیوں ٹردے ہو؟ افسر نو انج کردے, افسر کول جان تے تاں وی انج کردے, افسر انہاں کول آئے تے تاں وی انج کردے ہو. ایویں گل او بھائیا انہاں کولوں ہی سیکھ لو, فوج کولوں ہی سیکھ لو, فوج کولوں ہی سیکھ لو. کم از کم ڈسپلن ہی سمجھ لو. بٹ ڈسپلن ہے جڑا تواڈے تو سینئر ہے او دے کول جاؤ تے تاں وی اونوں سلام کرو, او تواڈے کول آئے تے تاں وی سلام کرو, اونوں سلیوٹ کرو. ابے تو سینئر دنیا اُتے ہور تواڈے واسطے ہے کون؟ رشتیاں دے سٹیٹس ہے سب تو اونچا سٹیٹس ابے دا. بہن برا پھپھی تایا ماما چاچا جتنے مسیر پتریر جتنے رشتہ دار ہیں انہیں سب تو پہلا والد ہے. بندے ابے نے سمجھ نہیں کچھ نہیں آندے جام جو چھڑیا. ابے دا حق بھی یہ بنتا ہے بجیڑی ہاتھ زمین ہو سنا وہ جیوندیا اپنے کول ہی رکھے, تو جیڑا تھوڑا جا گڑبڑ کرے انہاں کہ بچہ چل ذرا گھر تو باہر رہو نہ تین پتہ لگے بہ تو شے کی. شامی اللہ دے فضل نال پہلی رات چی سدھیاں ہو جانا. کیسے لوگ نے, میں تے انہاں بندیاں نے 100 باری سمجھانا اسی کئی بندے نے انہاں نال کھے نا بوتل پیا چاہیے یار بے تکلفی ہوئے تو آندہ بھائی کل پیائی سی انہاں جو پھر تین پیاواں. روٹی کھوا تو آندن کل میں کھوائی سی وہ بیلیاں آج تو کھوا جھڑ. دوستاں دے وچ بے تکلفی چل. او ابا جڑا بیلی نوں دوجی واری کھانا نہیں دیندا وہ ساری زندگی جتنا کمایا ہوندا ہے وہ سارا چپ کر کے اپنے ابے دے پتر نوں دے چھڑدا ہے تے مڑ اونوں تکلیف نہیں ہوندی دیندیاں. گل سمجھ رہی؟ ہر بندہ یہ جاندا ہے پیسہ کسے دیندیاں بندے نوں بیلی آ جائے تے روندے پے ہوندے کی ہوئی شاہ جی ڈھیر آ گیا. بڑی تکلیف بڑی زیادتی ہے. 2-4 ہزار اسی واپڈن دئیے گورنمنٹ ال جانا ہوئے تو سان تکلیف ہوتی ہے. او ابا جڑا واپڈن دین لگے تو ان تکلیف ہوندی ہے, کسے اور نوں دین لگے تو ان تکلیف ہوندی ہے. او ابا اپنی ساری زندگی دی جمع پونجی جڑی او سروس کر کے کمائی ہوئے, محنت کر کے کمائی ہوئے, ساری زندگی جوڑ کے کمایا ہوئے, نہ چنگا کھادا ہوئے, نہ چنگا پایا ہوئے, نہ چنگا اڑایا ہوئے, نہ KFC تے گیا ہوئے, نہ کسی VIP شاپنگ مال چ گیا ہوئے, اج بالکل نچوڑ کے جڑا اس جمع کیتا ہوندا ہے نا وہ سارا پتر دے حوالے کر چھڑدا ہے تے مڑ راضی ہوندا ہے کہ شکر ہے میں عرش منڈے نے دے چھڈی ہے. وہ منڈا کڈا چوڑ ہے جڑا ایڈے کرما والے ابے دا ادب نہیں کردا. میرے واسطے چوبے اس چوک وچ لمما پا کے 100 لتر مار کے ایک گنا گل تے بس دی جڑا اتر ایو جے ابے دا بھی ادب نہیں نہ کردا ان چوک وچ کھلار کے 100 لتر مار کے تے آکھا ایک ہویا ہے. وہ ایڈا خبیث ہے, ایڈا بدبخت ہے. اور شریعت دا اگلا ادب سنو, میں قربان جاواں اپنے محبوب دی شریعت کہندی ہے کہ اگر تو اپنے گھر وچ رہندیاں
اپنے والد دا کوئی عیب ویکھیا ہوئے، انہاں دا کوئی راز تیرے کول ہوئے، تیرے والدہ تے والد دا، گھر دی چار دیواری تو بعد نہ تو اپنی برادری نو دس سکنا ہے، نہ تو کسی اور نو دس سکنا ہے، والد اور والدہ دے راز نو راز رکھنا اے پتراں اُتے ذمہ داری ہے شریعت دی طرف۔ اور میرا ابا تو جی نماز کو نہیں پڑھتا، اشاریہ میرا ابا تو بالکل نماز کو نہیں پڑھتا، تو تہجد گزار ہے۔ اپنے والد دے عیب بندیاں کے ظاہر کرنا شریعت وچ منع ہے۔ تو اڈا پرابلم ہے وے جڑے تسی باپ بیٹھے ہو، تسی ساری عمر پتران انگریزی پڑھے دے رہندے ہو، فزکس دی ٹیوشن دیو جی، کیمسٹری دی ٹیوشن دیو جی، میتھ دی ٹیوشن دیو جی، بایو دی ٹیوشن دیو جی، کمپیوٹر دی ٹیوشن دیو جی، کدی تسی قرآن تے حدیث دی کسے مولوی نے ٹیوشن دیتی ہوندی تے کم از کم ان تعارف تے کرا چھڈی دا وا تیرا ابا شے آ یہ کچھ میں تیرا دل ہے۔ بایو فزکس سے تے تعارف کوئی نہیں بابا کی شے، یہ تعارف تے میں دین دیاں کتاباں وچ پڑھیا جڑا تواڈے تک پہنچا دیا۔ کم از کم کسی عالم فقیر درویش کول انہاں نوں بیعت کرو، انہاں تعارف تے ہوئے بابا شے کی دسی کسی نہیں ابا کی ہوندا، انہاں سمجھیا ابا دا یہی کام آ ساری عمر کمایا تے دے کے سن تے ہن پاسے تے ہو جائے، اسی آویے تے بابا ایک گوٹھے چ بیاہ ہوے با ٹھیک ہے۔ کدی پوچھیا کہ سرد راتاں وچ تیرے باپ نے کیویں کمائی کیتی، گرم دوپہراں وچ تیری ماں نے تینوں کیویں ٹھنڈا اور تیرے واسطے کی کر کے کمائی کیتی، آج تو بڑا ہو گیا کیا کرنا ہے؟ اے نبی صاحب میرا دل کرنا ہے چنگیاں بڑیاں بڑیاں گانا کرنا، یقین کرو نا اپنے دل کی گل شریعت روکتی ہے ممبر تے بیٹھا، بس میرا یہ کرتا ہے کہ جڑا پتر اپنے والدین دا بے ادب ہے، جڑیاں گالاں ساری لغت ہے وہ ساریاں انہاں گل من کرو تے جے واسطے چلو تے لکھر بھی مارا، لیکن میرے کو اختیار نہ شریعت میں دل دی نہ گورنمنٹ دے دی، میں زبان نہ جتنا سمجھا سکنا اتنا سمجھاتا۔ جس بیٹے تے توجہ ہے نا، جس بیٹے اتے ماں ناراض ہے، جس بیٹے اتے باپ ناراض ہے، بھائی جی نہ ان مرشد دی دعا لگ دی ہے، نہ ان استاد دی دعا لگ دی ہے، نہ انہوں نبی پاک کو فائدہ ہونا ہے، نہ انہوں اللہ دی بارگاہ چو فیض ملنا ہے۔ اے سارے فیض تاں مل دیں جدو ماں تے باپ راضی۔ میں کچھ ایسے بزرگاں دے بارے پڑھے ہیں کہ وہ اپنے بچیاں نو حکم نہ دیں دے، کوئی مطلب بچیاں نو کوئی گل آندے ہی نہیں سا۔ تو ایک بچے نے اپنے ایک بزرگ والد تے سوال کیتا کہ تسی سن کدی کوئی حکم نہیں دیتا؟ تو انہاں فرمایا میں اس تو نہیں دیندا کہ اگر تواڈے کول وہ نہ ہویا تو تساں دوزخ جانا ہے، تو میں نہیں چاہتا میرے پتر میری وجہ تو دوزخ جان، میں تو ان کدی کوئی گل اس تو آکھی نہیں۔ ابا تے ایتھے کھیڈ گئی، ابے تے ایتھے جا کے گل کیتی ہے، تو کتھے کھڑا ہے؟ حضرات محترم میں تو آکھاں گا تاری صاحب کو تقریر لے کے تے گھرے چلاؤ اور بار بار رپیٹ کراؤ اپنے بچیاں دے کول، با سنا یہ تہاڈی ذمہ داری ہے، اشارہ ساننا کھلاؤ اپنی دیاں نو تے اپنے پتراں نو یہ تقریر سناؤ۔ اللہ قرآن وچ فرماندے وَلَا تَقُلْ لَهُمَا اُفٍّ، ماں باپ دے بارے غلط لفظ نہ بولو، لہجہ نرم رکھو۔ وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، اللہ فرماتے ہیں وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، انہاں واسطے رحمت کا رحمت بن اپنے ماں باپ واسطے۔ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا، اے اجے او آداب نے جڑے جیوندیاں نے، وہ بھی سارے نہیں میں دسے، باقی مڑکی دے دساں گا، فی الحال نہیں دس سکتے ہیں، ٹائم ہو گیا ہے۔ اے والے اور اگر اے کر لیں اے جڑے میں 5-7 دسے نے، اے جے کر لین تے اللہ دے فضل نال اگلے آپے ہو جائے، موڈے ہی اے جو انہاں نے سیکھ لے نا، اگلے آپے ہی آ جانے گے، آپے اگے اچھا نہیں ہوئے بولی دا۔ بس سانو یہ پتہ لگتا ہے پیچھے آ کے اسی سیانے ہاں تے آپا تے کمڑا ہے،
میں اپنی جڑی زندگی میری ہے نا میں وہ تجربات کر کے ویکھے جہاں پرانیا بندیاں دیا گلاں ہوندیاں نے وہ نویاں بندیاں نوں سمجھ اچھی نہیں آتی تے ہوندیاں وہ صحیح وہ جدو آکھن نہ با نہ کر وہ نہیں کری گا وہ دے وچ راز ہوندا ہے وہ دے وچ رمز ہوندی ہے انہاں دے منہ چوں جڑی گل نکلی ہوے وہ دے وچ رب دی رضا ہوندی ہے انہاں عمر لگا چھڈی ہے جے کملے ہوندے تے اسی فٹ پاتھ تے ہوندے جے باپ کملا ہوندا تے فٹ پاتھ تے ہوندے ریڑھی لائی ہوندی تے جو نے تینوں مکان بنا دیتے کاروبار بنا دیتا ہے تے پھر سمجھ لے کملا نہیں کملا وہ ہے جنہوں سمجھ نہیں پی ہوندی بابا چاہندا کی عزیزان محترم تو میرے نبی پاک سرکار اپنی والدہ دے احترام وچ اپنی چادر بچھائی کم از کم اے سنت بھی چلن دی کوشش فرمایا کرو چادر نو بچھا سکتے تے اپنی ماں دا بستر تے بچھا کے ان دے پیر تے دبایا کرو رات کئی منڈے ایسے انہوں دا دل کردا ہے انہوں دی دون دبائی ماں پیو جی سانو ساہ نہیں لین دے لیکن انہوں دے قدم دبا تاکہ تیرے اندر دا کتا مرے میں دیکھیا ہے جڑے پڑھے لکھے گھرانے نا اور بالخصوص سعودی کلچر سعودی عرب دے اندر پورے نال ساڈے لاکھ اختلاف ہو سن لیکن اتنے جدوں بھی پتر اپنے باپ نو ملے ہاتھ نو بوسا دے سو میں دوبارہ رپیٹ کر کے دعا کرن لگا انہاں نو یاد رکھنا اور اپنے بچیاں نوں سنانا والد نال لفظ او بولنا جڑا بے تکلفی اور دوستانہ اور بے ادبی دے دوستانہ لفظ بھی نہ بولنا ادب دے لفظ دا انتخاب کرو اپنا لہجہ نرم رکھو وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا لہجے نرم وچ والد نال گل کری دیے اکھ اچھی کر کے والد نو نہیں تکیدا والد گل پیا کردا ہوئے تے درمیان وچ کٹی دی نہیں او پوری کر لین مڑ بولی دے والد دے نال چلدیاں انہاں دا اگے نہیں چلی دا والد دے گھر داخل ہون تے انہاں دے ہاتھ وچ جو کوئی سامان ہوے او پھڑی دے والد صاحب دیاں جوتیاں اٹھا کے ٹری دیاں نے والد صاحب دے پیر دبائی دینے والد صاحب دے ہاتھ نو بوسا دے دے اور والد صاحب دے حکم دی تکمیل کری دیے جدو انہاں کول جاؤ تے تامی سلام کرو او آن تے تامی سلام کرو جدو والد آوے تے اٹھ کے کھڑے ہو جاؤ بیٹھے رہنا بے ادبی ہے جدو والد آوے اٹھ کے انہاں دے استقبال واسطے کھڑے ہو جاؤ انہاں دا اکرام کرو اور انہاں دی عزت کرو رات نو اپنے والد اور والدہ دے پیر دبا کے سمیاں کرو اللہ تواڈے تے راضی ہوئے گا اللہ تانوں رنگ لائے گا وما علینا الا البلاغ